ٹائمر لگ گیا جی۔ ایہہ بالکل تہاڈے سامنے 2 منٹ دا لگ گیا ٹائمر۔ ایہہ ہو گیا موبائل ایتھے۔ ایہہ آ ہو گئے پیسے۔ 10,000 روپیہ دیو، 10,000 روپیہ۔ ایہہ دو نوٹ نیں، ایدھر ویکھ، اصل نیں، نقل نئیں گے۔ 10,000 روپیہ میرا، 10,000 روپیہ ہو گیا بےبے جی دا۔ ایہہ ہو گیا جی اپنے کول 5۔ دعا کریں، دعا اے میرے بارے، میرے، میرے، میرے۔ ہاں، ہاں، ایہہ تے جدوں جان گے لگے گا نا پتہ۔ 20,000 روپیہ آ گیا اپنے کول، ٹھیک اے۔ تے ایہہ آ گیا جی 20,000 روپیہ، ایہہ آ گیا اُتے پرس اے۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ Welcome back to a brand new vlog. امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، صحت طبیعت ٹھیک ہوگی، بالکل فٹ فاٹ ہوں گے۔ اج کل تسیں بابا جی بہت مینوں کہہ رہے بار بار کہ بھائی کوئی چیلنج کرو، پرینک کرو، چیلنج کرو، پرینک کرو، ٹھیک اے۔ تے گرمی بڑی اے، کچھ کرن نوں دل تے ویسے کردا کوئی نئیں اے، ٹھیک اے۔ ولاگ وی گرمی چ بنانا ایڈا سوکھا کم کوئی نئیں اے۔ گرمیاں ہے نیں، گرمیاں دا سیزن اے تے گرمیاں دے وچ تہانوں پتہ اے فیر کہ امب اک بڑا فیورٹ فروٹ ہوندا اے۔ تے اج کل تہاڈے بھرا دا پسندیدہ وی چل رہیا اے۔ تے کیوں نہ میں کہیا فیر جیہڑا نا آپاں مینگو چیلنج کر دئیے۔ ہن ہجے میں خود ای سوچ رہیا، ہجے بےبے نال ڈسکس کردے آں، ٹھیک اے، کہ مینگو چیلنج کرنا بےبے جی تہاڈے نال تے ویکھ۔ او تیری خیر، جتن تے کی کرنا اے، ہارن تے کی کرنا اے، جتن والے نوں کی سزا ملے گی تے ہارن والے نوں کی سزا ملے گی۔ میں سوچ رہیا ایہدے چ رکھیے ہارن والے تے جتن والے تے سزا، ٹھیک اے۔ ہاں جی ماں جی، اک دفعہ موبائل رکھ کے گل سنو۔ اج میں سوچ رہیا کہ تہاڈے نال کرنا اے اسیں مینگو چیلنج، تے کی تسیں چیلنج ایکسیپٹ کر رہے جے؟ کر لاں گے، جیہڑی ہووے گی فیر ویکھی جائے گی۔ تے ایہدے تے سزا ملنی اے جتن والے نوں، ہارن والے نوں نئیں سزا ملنی۔ جیہڑا جتے گا اوہنوں سزا ملے گی، ٹھیک اے؟ اوہ کیوں؟ نئیں، ہارن والے نوں ملے گی، جتن والے نوں کیوں ملے؟ چلو، ایہدے اُتے فیر آپاں ایس طرح کرنا اے کہ جیہڑا چیلنج جتے گا، ٹھیک اے، اوہدیاں تن گلاں مننیاں پین گیاں ہارن والے دیاں، ٹھیک اے؟ اوہ کوئی وی گلاں کرا سکدا، اگلا کہوے میرے پیر گھٹو، میرا سر گھٹو، میرا ایہہ کم کرو، میرا ایہہ کم کرو۔ تن شرطاں اوہ دے گا، تن چیزاں اوہ دسے گا۔ جیہڑا ہاریا، اوہنوں اوہ تن گلاں مننیاں پینیاں۔ ایہہ تے کھان تے لگ جائے گا نا پتہ، ایہہ تے کھان تے لگ جائے گا پتہ۔ پہلاں فیر میں لے کے آؤں گی نا امب جیہڑے میرے فریج چ امب پئے نیں، اوہ چھوٹے، دسہری میں لے کے آیا سی۔ ایہہ امب نئیں، ایہہ کھٹے آ۔ کھٹے کتھوں، مٹھے امب نیں۔ میں کھا کے ویکھیا وا۔ چلو، تسیں میرے نال چلو، جیہڑے امب تسیں کہندے آ، اوہ امب تہانوں لے کے دینے آں، ٹھیک اے؟ فیر ویکھی جائے گی کون جتدا، کون ہاردا۔ ٹھیک ہو گیا۔ لو جی، مینگو چیلنج لگ گیا بےبے نال تے ہارن والے بندے نوں نا تن شرطاں مننیاں پین گیاں جتن والے بندے دیاں، ٹھیک اے؟ تہاڈے بھرا نوں 99% شور آ کہ میں ای جتاں گا، ٹھیک اے؟ ہر اک نوں شور ہوندا، لیکن مینوں 99% کس طرح شور آ؟ مینوں ایس وجہ توں شور آ 99%، کیوں اگر میں مائنڈ دے وچ کوئی تھوڑا جیہا وی سوچاں گا نا کہ یار میں ہار سکدا، تے میں جیہڑا نا اوہ کنفیوژن پے جائے گی اک کہ یار میں ہاراں گا، جتاں گا، ڈبل مائنڈڈ ہو جاں گا۔ جدوں تسیں ڈبل مائنڈڈ ہو جاندے نا، اودوں ہارن دے چانس ودھ جاندے نیں۔ تسیں اپنا گول پورا سیٹ رکھو کہ بابا جی میں 100% جتنا ای جتنا۔ تے جدوں تہاڈا گول سیٹ ہوئے گا نا، تے میں کہنا تسیں 100% ای جتو گے۔ بےبے آپدا کہندی میں 100% جتاں گی، تے میں آپدا کہنا 100% جتاں گا۔ ایہہ تے ہن چلے گا پتہ بعد دے وچ کہ جدوں میدان چ آنے آں تے کیہڑا پلیئر جتدا، کون بھارا تے کون ہولا، لگ جاندا پتہ۔ اج تیاری وٹ لو آپدی۔ میں کہنا گڑوسے گڑاسے ٹنگ لو تے مونہہ ہتھ دھو لو۔ پہلاں جیہڑے کپڑے پنڈوں لے کے آئے آں، اوہ دے کے آ۔ چلو اٹھو میرے نال، ٹھیک اے؟ تے ایہہ وی دے آنے سارا کچھ۔ نالے تسیں کہندے نا ایہہ امب نئیں ٹھیک، تہاڈی پسند اے، جیہڑے تسیں امب کہندے اوہ امب وی لے آنے۔ تے اج تہاڈا میرا چیلنج لگ گیا۔ اگلا چیلنج اپنا ہونا گول گپے دا، ایہہ وی ہن یاد رکھ لو ایڈوانس چ۔ میں کھا نئیں سکدی، میرا مونہہ پک جاندا اے۔ ویکھیا، جیہڑے پتہ نا ہن ہار جانا، ہن اوہدے چ پہلے ای شروع توں ای۔ تینوں ایہہ پتہ اے کہ میں زندگی چ گول گپے نئیں کھادے۔ چلو گول گپے ریجیکٹ کرو، اج امب والا تے پورا کریے نا اج۔ کھٹی چیز میں کھا نئیں سکدی، میرا مونہہ پک جاندا اے۔ چلو اج مینگو چیلنج اپنا اج دا لگیا نا، اٹھو تے مینگو چیلنج پورا کریے۔ امب امب لے آندے نیں گھر، ہن دو ورائٹیاں لے آندے۔ ہن بےبے تاکہ انکار نہ کر پائے جی کہ ایہہ نئیں سی میں کھانا، ایہہ نئیں سی کھانا، ٹھیک اے۔ تے ہن چیلنج کردے آں آپاں شروع، لیکن چیلنج شروع کرن توں پہلاں میرا انٹرویو دا ہو گیا ٹائم، میں کوئی 5 توں 4 منٹ لیٹ ہو گیا۔ سب توں پہلے میں انٹرویو دیواں، ٹھیک اے۔ بھرا تہاڈا سوئچ کرن دی ٹرائی کر رہیا تے انٹرویو دیواں تے انٹرویو جیہڑا دین توں بعد فیر آپاں چیلنج شروع کراں گے۔ میں انٹرویو دے لاں اک دفعہ۔ ہر بندہ سوئچ کرتا ہے اور سیلری بھی ایکسپیکٹ کرتا ہے، ہر کوئی ایک بیٹر پیکج کا ایکسپیکٹ کرتے ہیں۔ تو دونوں چیزیں ہوتی ہیں، آپ ایک بہتر پیکج کے لیے اور اپنی گروتھ کے لیے کرتے ہیں۔ جی۔ جی، پیورلی بلاک چین پہ آپٹیمس فاکس، اور میں نے جو سٹارٹ لیا تھا وہ آپٹیمس فاکس سے لیا تھا۔ آپٹیمس فاکس سے پہلے مجھے جو بلاک چین کا آئیڈیا نہیں تھا۔ بیسیکلی میں خود، I T میرا بیک گراؤنڈ ہے، تو لیکن میں نے بلاک چین میں کام نہیں کیا ہوا تھا، نہ مجھے بلاک چین کی ہاو نہ تھی۔ میں نے بلاک چین کی جو لرننگس بھی سٹارٹ کی ہے، وہ میں نے آپٹیمس فاکس سے سٹارٹ کی ہے۔ ایز اے انٹرن ہی میں وہاں پہ گیا تھا۔ جی۔ AI کے میں نے کلوز نہیں کیے، Web2 کے کلوز کیے ہوئے ہیں، کیونکہ آپ کو پتہ ہے کہ بلاک چین کے ساتھ من سٹیک بھی انوالو ہوتی ہے، ٹھیک ہے؟ تو لنک ہے دونوں چیزیں۔ AI پہ، کیونکہ AI پہ کام کرتی تھی، AI پہ ارم سافٹ کام کرتی ہے، لیکن وہ بھی اس لیول کا نہیں کرتے۔ 1 hour later. لو جی، روٹی گئی اے اپنی پک، ہیں، تے ہن پہلے کھا لئیے روٹی، دو نوالے میں کیہا روٹی دے لا لئیے۔ روٹی تے فیر دوالے ہوئی، بڑی گرمی، تے پہلے AC چلا کے پورا بوہا کھول، پورا ٹھنڈ ہووے تے فیر روٹی کھویجنی، ایویں روٹی نہیں کھویجنی۔ میں تہاڈے کہن توں تہاڈی اطلاع واسطے عرض اے، میں پہلے AC چلا کے 16 تے کر کے تے دروازے بند کر کے سارے۔ دروازے وی بند کر دتے نیں، ایہہ کھڑکی وی کھول دتی اے، کمرے دا دروازہ وی کھول دتا اے۔ تے ایویں جیویں پانی چ ڈب کے نکلے آ۔ یار، میں 16 تے کیتا۔ ہاں، 16 تے، 16 تے کر۔ زیادہ ہوا آندی۔ 16 دے اتے ٹھنڈا ٹیمپریچر بہتا ہوندا، تھلے نوں ٹھنڈ ہوندی، اتے نوں گرمی ہوندی۔ تسیں 26 تے کیتا ہویا سی۔ میں گھر دا وی کی حال ہویا پیا، کپڑے دھوتے سی عصر ویلے، سارے گھر چ کھلرے پئے نیں۔ آہ چیک کرو ہاں، کتے اوہ سوٹ پیا، کتے اوہ پئے نیں، کتے اوہ تار تے پئے نیں، کتے اوہ پئے نیں، اوہ پئے نیں۔ لیکن تھوڑا کو سکون ہوندا، فیر سارے اکٹھے کر کر کے آ۔ اکٹھے نہیں کرنے، تہانوں بھل گیا چیتا؟ اوہ وی کرنا اے۔ چیلنج اے، امب دو طریقیاں دے لیا کے رکھ تے بابا جی، اک اے دسہری لیا تے نیں، اوہ پرے دسہری تے آہ لنگڑے۔ ہاں جی۔ اتنا میں ہی آں۔ تے میں بھلا کی سوچیا؟ تن شرطاں تسیں بعد چ امپلیمنٹ نہیں کرنیاں۔ تے میں سوچیا پتہ کی کرنا اے؟ سوکھا حل، سوکھا حل۔ 10,000 روپیہ پاؤنا تسیں، 10,000 پاواں گا میں، 20,000 روپیہ رکھاں گے ٹیبل تے، جیہڑا جت گیا، 20,000 وی اوندا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے، نال ہی ساہ گھٹ گیا، نال ہی انرجی ڈاؤن ہوئی گھر ہی۔ پہلے جتنا میں ہی، نال ہی ٹھیک ہو گیا۔ نہیں، ایہہ تاں نویں گل توں کرن ڈیا وا۔ نہیں، پہلاں توں کی کہن ڈیا سی؟ ہن توں تاں پیراں تے مکر جانا۔ نہیں، پیراں تے مکردا کہ 10,000 میں رکھوں، 10 تسیں رکھنا۔ نہ ہووے، میں جت جاواں تے پیسے لے کے توں بھج جاویں۔ نہیں، میں کتھوں بھجنا جندرا، آپاں باہر مار دتا، باہر دا جندرا لا تا۔ ٹھیک۔ ہن بےبے کیہڑا بھجنا وا، میں لے کے بھج جانا۔ نہیں، نہیں، ملاں دی دوڑ مسیت تک، لگ جائے گا پتہ۔ چلو۔ روٹی کھاؤ پہلے۔ آ جاؤ جنہے جنہے کھانے ٹینڈے، تے پک گئے نیں اپنا گوشت۔ تے آ جاؤ، چیک کر لو۔ شکر الحمدللہ جی، کھانا شانا کھا کے بھرا تہاڈا ہو گیا فری، تے ہن ہو گیا چیلنج دا ساڈے the time. بےبے جی، ریڈی ہو؟ بالکل۔ Guys, are you ready? Ready? Teddy, میڈی، کیہڑے امب کھانے دسو؟ ایہہ کھانے، ایہہ کھانے، تہاڈی پسند دے۔ اک امب ایہہ نیں، ٹھیک اے، تے دوسرے امب نیں ایہہ۔ جیہڑے مرضی لے۔ ایہہ دو امب نیں۔ نہیں، نہیں، تسیں اپنی چوائس دسنی اے، تہاڈے کیہڑے۔ بعد وچ ایہہ نہ ہووے کہ تسیں رولا پا دیو، فلانے امب سی تے میرے کول تاں نہیں کھادے کہ اوہناں نوں میرا دل نہیں کردا اے۔ تے کوئی موقع نہیں بچنا چاہیدا۔ جیہڑا مرضی، تینوں جیہڑے مٹھے لگدے اوہ لے۔ میرے تے فیر فیورٹ ایہی نیں۔ جے تسیں ایہہ کھانے نیں تے ایہہ کٹ کے کھان والے نیں، ایہہ چوسن والے نیں۔ کٹ کے نہیں کھانے، چک نال ہی۔ چک نال ہی کھانے نیں؟ ہاں۔ ٹھیک اے، تے پلیٹ رکھ لے۔ ٹرے رکھ لئی چھلکیاں دی۔ ٹھیک اے، تے نال رکھ لئی دو پلیٹاں۔ اک منٹ، چھلکیاں دی آ گئی۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ اک چھلکے جیہڑے اوہ علیحدہ علیحدہ ہونے چاہیدے آ تے ٹرے دے وچ امب ہونے چاہیدے آ۔ چلو، ٹرے چ آپاں امب رکھ دینے آں۔ لو جی، آہ اپنا سٹیج ہو گیا ریڈی۔ امب آ گئے نیں، امب آ گئے نیں، نال آ گئے نیں دو پلیٹاں۔ ویکھدے آں ہن کہ کون امب بہتے کھاندا اے۔ 2 منٹ the time اے ماں جی تہاڈے کول۔ ٹھیک ہو گیا۔ 2 منٹ the time اے، 2 منٹ دے ٹائم دے اندر ویکھنا کہ بہتے امب کون کھادا۔ مینوں جی کیمرہ سیٹ کر لین دیو۔ اپنا آ گیا سٹینڈ، ٹھیک اے، سٹینڈ ایتھے رکھ کے، ایہہ ایتھوں آپاں چیک کردے آں ویو کداں دا آندا اے۔ ٹھیک آ رہیا کیپچر؟ نہیں، منجا پچھے کر کے کردے آں۔ لو جی، کیمرہ اپنا ایتھے ہو گیا سیٹ۔ امید اے کہ تہانوں جیہڑا نا بالکل پرفیکٹ ویو نظر آ رہیا ہوئے گا۔ تے لو جی، کدھر گیا میرا پرس؟ ٹائم کتھے اے، ٹائم؟ ٹائم وی رکھدا کول، ٹائم وی رکھدا۔ ایہہ آ گیا تہاڈا بھرا، ٹھیک اے۔ ایہہ آ گئی میری رومالی۔ توں رومالی رمولی بعد چ کیوں رکھ دتے لیا کے؟ میں ایتھے لاواں گا ٹائمر۔ ایہہ آ چک پیسے۔ اک منٹ، مینوں ٹائمر سیٹ کرن دیو بابا جی۔ ایہہ آ گیا آپاں ٹائمر تے، تے ٹائمر آ گیا جی اپنا منٹ 2 پورے۔ ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ تے اللہ پاک، شرماں رکھیں۔ ٹھیک اے، ایہہ آپاں آ گئے ٹائمر تے۔ ایہہ بگھیاڑ جڈا ایہدا منہ اے، ایہہ ہووے میرے کول سارے کھا جاوے۔ ایہہ آ گیا اپنا موبائل، 2 منٹ the timer لگ گیا جی۔ ایہہ بالکل تہاڈے سامنے 2 منٹ دا لگ گیا ٹائمر۔ ایہہ ہو گیا موبائل ایتھے۔ ایہہ آ ہو گئے پیسے۔ 10,000 روپیہ دو، 10,000 روپیہ۔ ایہہ دو نوٹ نیں، تے ویکھ، اصل نیں، نقل نہیں گے۔ 10,000 روپیہ میرا، 10,000 روپیہ ہو گیا بےبے جی دا۔ ایہہ ہو گیا جی اپنے کول 5۔ دعا کریں، دعا اے میرے بارے، میرے، میرے، میرے۔ ہاں، ہاں، ایہہ تے جدوں جان گے لگے گا نا پتہ۔ 20,000 روپیہ آ گیا اپنے کول، ٹھیک اے۔ تے ایہہ آ گیا جی 20,000 روپیہ، ایہہ آ گیا اتے پرس اے۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ ایہناں نوں آپاں کٹ کے وی کھا سکدے آں، تہاڈی مرضی اے۔ نہیں، ایویں کھانے۔ نہیں، ایویں تھوڑی کھانے نیں۔ ایویں کھانے۔ ایہہ تے کم خراب ہون ڈیا فیر۔ ایویں کھانے۔ ہاں جی۔ چلو، 1، 2، 3، ریڈی، گو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او تیری ہے، او تے مل گیا۔ اوہی لوکو آتے۔ آئے کرن، توں صحیح کھان ڈیا۔ نہیں، میں بالکل صحیح کھادا، کھا، چکھ کے ویکھ۔ توں نکیاں نکیاں امبیاں کھادیاں۔ ہن آہدی واری آنی پئی اے تے۔ ٹائم چیک کر آپدا ٹائم۔ 2 منٹ پورے کر پا نا۔ ہولی کھاؤ یار۔ آ ویکھ لا۔ فیر نہ کہیا جے۔ کیوں چوسنی آئی؟ نہ، ویکھ لا، گٹک دے نال کچھ لگا ہویا۔ پاکستان زندہ باد۔ راہی بابا جی۔ اک، دو۔ دو۔ اک، دو، تن تے 3.5۔ واہ، تسی ہار گئے جی۔ کیویں؟ ادھی گٹک چوسی اے۔ لے، ویکھ نال ویکھ بیٹا چڑا چلا۔ آہ ویکھو گٹکاں۔ نہ، ہن ایہدے نال کی گٹک چبنی سی؟ ہن ویکھو انصاف دا، ویکھو ہن گھوردا ہاں۔ انصاف تے ہے نا۔ راہی ہوندے آ بابا جی، راہی، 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 راہی۔ لاواں وگن ڈئیاں راہیاں نیں۔ ہاں، میں تینوں کہیا سی نا، ایہہ میرے ہی آ۔ میں تینوں دسدا۔ ہاں۔ سراسر ہوئی ناانصافی۔ 1 منٹ کھلو۔ نہ جی۔ مینوں ہتھ دھو لین دو۔ ایہناں نے دو کھادے، میں 3.5 کھادے۔ اک منٹ، اک منٹ۔ فیر نال بولیا، نہ جی، نہ۔ میں ہتھ دھو لاں، میں کیمرہ کڈھدا، 1 منٹ۔ نہ، ایہہ دو نمبری آ بے زیادتی آ۔ ایہہ انصاف تسی کرنا، ایہہ ویکھنا اے کہ کون جتیا وا۔ 1 منٹ کھلو جاؤ، 1 منٹ کھلو جاؤ، کیمرہ پھڑ لیا تے بس میں ہتھ دھو لئے نیں۔ پوری ناانصافی اے، چیک کرو 1 منٹ۔ ایہہ گٹکاں چیک کرو کنیاں صاف تے شفاف۔ ایہہ گٹک چیک کرو۔ لے۔ ایہہ تھلے والی چیک کرو۔ ادھا ادھا گودا، ادھا ادھا گودا نال ہن جی۔ ہاں، دنداں نال کھرچ لیا سارا تے ہن میرے دند نکلے آ، دند سنگنے آ۔ ہاں، اچھا، میرے دند سنگنے تے میں بہتا گودا کھرچدا۔ تسی اونج کہو مینوں پیسے چاہیدے نیں، ایہہ ناانصافی نال تے نہ لوو۔ ایہہ وی تے گل ہیگی نا، بڈھیاں دا تے جواناں دے دنداں دا کنا فرق اے۔ ہن میرے دند جیہڑے کمزور نیں، تے اوہ ایہہ بڈھیاں دے کر کے چوسنا اتوں، تے جیہڑے ہیگے نیں جوان، اوہناں دے دنداں نال کھرچنا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ نہ، نہ، میں اینج نہ ناانصافی نہ کرو۔ نہ، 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 اینج نہیں۔ نہ جی۔ تسی پیسے لینے سی، تسی میرے کول اونج لے لیندے، پر ایہہ ناانصافی تے نہیں۔ تسی تے بھلا کی کیتا؟ ہاں۔ اوہ گڑپ گڑپ کر کے، ٹھیک اے، جیویں بڈھے بابے کردے نیں، دند ہوندے نیں ہور اندر سٹی جاندے نیں، اک واری نہ منہ چ پا کے نہ چبنا پے نہ ہور منہ چ سٹے شاید۔ اینج کر کے تسی وی اوہی کیتا کم۔ ہن اوہ ہس ہس لنگ لا کے۔ وی ایہہ کولا مال جیہڑا تے بڈھیاں نے چھیتی کھا لینا۔ تینوں میں پہلوں کہیا سی، میرے نال چیلنج نہ کر، ایہہ میں ہی جتنا۔ کمپنی لاس چلی گئی۔ تسی تے پورے سیزن دے امباں دے پیسے وٹ لئے نیں۔ اینے تے تسی 6 مہینے چ امب نہیں کھانے جنے تسی پیسے لے لئے نیں۔ او بھائی، تہاڈی عمر دا تے ساڈی عمر دا فیر فرق وی تاں ہیگا نا۔ اسی کدوں دے امب کھان لگے آں، تسی ہن کھان لگے جے۔ 20 دے چکراں چ میں تے 10 توں وی گیا۔ 1 سکنٹ ہور ہوندا نا، تے آہ جیہڑا سی نا چوتھا، ایہہ وی ختم ہو جانا سی۔ ہور 2 سکنٹ چلدے تے تن دے تن ای ختم ہو جانے سی۔ جنی تسیں سپیڈ ماری، تسیں تے کاپا پھیریا، کاپا پھیریا اک۔ میں ایسے لئی روٹی ادھی کھادی۔ ویکھ لو، مینوں ڈیڈھ روٹی کھوا تی، دو روٹیاں پکائیاں، آپاں اک اک کھانی۔ مینوں پت کھا، پت کھا، مینوں ڈیڈھ روٹی کھوا کے اتوں پانی the glass ای پی، ٹھنڈا پانی۔ ہیں؟ ایہہ تے چلیاں چالاں تسیں۔ نہیں، نہیں۔ ایہہ تسیں تے چلیاں چالاں۔ میں کوئی چال نہ، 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 نہ۔ مینوں گلاں گلاں چلا کے ڈیڈھ روٹی کھوائی۔ آ پلیٹ صاف کر، چار بوٹیاں وی کھا لا، ہیں؟ پانی the glass وی پی لا ٹھنڈا ٹھنڈا۔ گل سناواں، اونٹ تے بکری دی لگ گئی شرط۔ دوویں جنگل چردے پھردے سی۔ بڑی سوہنی سبز جیہی جھاڑی آ گئی تے بکری نے کہیا، "اونٹ تاں ایڈا وڈا اے، چھیتی چھیتی کھا جائے گا، مینوں کی لبھنا؟" تے کہندی، "میں کوئی چال چلاں۔" اوہنے کہیا، "کی چال چلاں؟" اوہدے دماغ نے کم کیتا، کہندی اونٹ نوں بئی بھائی جی، تسیں کنی دیر دے جے، کنے سالاں دے جے؟ اوہ کہندا، "توں دس، توں کنے سالاں دی؟" اوہ کہندی، "میں پروں دی، میں پرار دی، میں اودوں وی اگلے سال دی۔" گل مک گئی۔ کہندی، "تسیں کنے چر دے جے، کنے سالاں دے؟" اوہنے منہ تانہہ کر لیا، اوہنے کہیا، "میں پروں دا، پرار دا، میں اودوں وی اگلے سال دا۔" جے ٹھانہہ ویکھیا تے جھاڑی بکری کھا گئی اونے چر نوں۔ اوہ گل تیرے نال بنی۔ ویکھ لو، ہن ماواں طعنے لاؤن گیاں، ہیں۔ ہن ویکھ لو، ایہہ زمانہ ہونا سی۔ ہائے، میں ہن، تسیں تاں ایویں مینوں ہن بڈھڑی بڈھڑی بنائی رکھدے، میں ہن تاں ایڈی بڈھڑی تے نہیں ہیگی جیہڑا کہ میرے جیہڑے سپرنگ سپرنگ ڈھلے ہو گئے۔ ہاں، ابھی تو میں جوان ہوں۔ ہاں، ہن میں کھانا وی چھڈ دتا وا۔ اوہ سیانے کہندے، جنہے کھادا لپ کے ڈبی، اوہدا کی بندا انگل چٹی۔ تے ماشاءاللہ ہن شروع توں کھاندے پیندے آں تے فیر کھاندے پیندے گھر دے دھیاں پتر ایویں دے ہوندے نیں۔ لیکن جو وی اے بھائی، تسیں میرے نال کیتی ناانصافی تے تسیں میرے پیسے واپس کرو۔ سدھی جیہی گل اے۔ ایہہ میری آڈینس ویکھ کے تے اوہ انصاف کرن گے بئی میں غلط کیتا یا صحیح کیتا۔ بلے تہاڈے فیشل ایکسپریشن تے، ایہہ میری آڈینس ویکھ کے اوہ انصاف کرن گے کداں ہویا، کداں اے۔ واہ جی واہ۔ ایہہ ساریاں گلاں اوہناں تے مکنیاں نیں، میں کچھ نہیں کہہ سکدی۔ تے ویکھو، اوہ سیانے کہندے نیں کہ کھوہ کھٹیا سی کسے واسطے تے ڈگیا آپ۔ ایہنے مینوں کل the challenge لایا۔ پے گئیاں منی فیملی، پے گئیاں بھرا تے مودھیاں پے گئیاں، مودھیاں میں کہنا۔ ٹھیک اے جی، ہن تسیں 10,000 دا نقصان کرا تا میرا۔ کل دا لگا سی، بےبے کول پیسے نہیں۔ کل میں لائیو تے گیا سی تے مینوں کہیا سی کسے نے کہ چیلنج کر، چیلنج کر، چیلنج۔ چنگا چیلنج ہویا، میرے نال 10,000 دی منجی لوا تی اے۔ ہلے تاں گول گپے کہندا پیا نا، گول گپے کھا۔ گول گپیاں چ نہیں میں تہانوں جتن دیندا۔ نہ، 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 نہ۔ کھاندی وی نہیں، میں کھا کیک لے آئی، پورا کیک میں پاؤنڈ دا کھا لاں۔ تے میں مٹھا نہیں کھا سکدا؟ تے ویکھ کے شیواں وی اوہ رکھنیاں جیہڑیاں آپ کھا سکدے نیں بڈھے۔ واہ۔ استاد جی، چیلنج مک گیا، بس کرو۔ استاد جی نے کی کیتا؟ ٹرے نبیڑ کے آہ جیہڑے پچھے چھکو چ پئے سی نا، اوہ وی لیا کے رکھ لئے۔ کی کیتا؟ توں مینوں چڑھا تا غصہ، اج میں مکا کے چھڈنے، تیرے جوگا اک نہیں چھڈنا۔ اوہ جیہڑے چھکو چ پئے سی، اوہ وی لیا کے رکھ لئے، مکا لیا۔ سو بسم اللہ، ایہہ نہ ہووے رات نوں کتے ایتھے ہوٹر وجدے نیں، او۔ نہیں وجدے، اسیں پچا جاندے آں، سانوں رب نے ہمت دتی ہوئی اے۔ چلو فیر کم کھچ کے رکھو۔ شیراں دے بچے شیر ہوندے۔ کھچ کے رکھو، کھچ کے رکھو کم۔ ٹھیک اے بھئی دوستو، چیلنج تہاڈا بھرا ہار گیا۔ ہن آپاں ایتھے کی کر سکدے آں ولاگ اینڈ کرن توں علاوہ؟ ولاگ اینڈ کرن توں علاوہ آپاں کچھ نہیں کر سکدے۔ رات دا 1 وج گیا، کی ٹائم ہو گیا؟ چیلنج ای بہت لیٹ ہو گیا سی۔ 1 وج کے 2 منٹ ہو گئے نیں AM تے 4 جولائی، ٹھیک اے۔ رات دا 1 وج گیا، آپاں نوں چیلنج کردے کردے بہت لما ہو گیا ٹائم۔ تے ہوپ سو کہ تہانوں ویڈیو اچھی لگی، ویڈیو اچھی لگی، ویڈیو لائک، شیئر، کمنٹ کرو تے ضرور دسنا اے کہ مور چیلنج کرنے چاہیدے بےبے نال یا نہیں، تے کیہڑا کیہڑا چیلنج کرنا چاہیدا۔ پیسے والا کوئی نہیں ہونا، انج تے میرے خزانے لٹے جانے نیں۔ میں تاں بابا جی پہلے چ الرٹ ہو گیا، پیسے والا نہیں، پیسے توں علاوہ چیلنج دسنے نیں۔ ہور دسنا کیہڑا چیلنج کریے بےبے نال تے کیہڑا نہیں۔ تے ویڈیو اچھی لگی، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ تے اکاؤنٹ نوں کرنا زیادہ توں زیادہ سبسکرائب۔ تے اگر بیل آئیکن پریس نہیں کیتا، بیل آئیکن پریس کر لو، اوہدے نال کی ہوئے گا، تہانوں آن والے ہر ولاگ دی نوٹیفکیشن ملدا رہے گا۔ مینوں دیو اجازت، انشاءاللہ ملدے آں صبح اک نویں ولاگ چ۔ اللہ حافظ، بائے بائے۔